اللہ بھلا کرے بیٹا۔ معاف کر بابا۔ اللہ بھلا کرے بیٹا۔ عرفان، اس فقیر نوں وی توں کوئی دے دینا سی، جیویں توں دوسریاں نوں 10، 20 دینا ایں۔ او نہیں یار، ایہنوں میں پہلے ویکھیا ہویا اے۔ ایہہ کسے دے دروازے تے زیادہ دیر نہیں رکدا۔ اگر ایہنوں کوئی شے نہ نا دیوے تے چپ کر کے چلا جاندا اے۔ ایہہ بڑا ای بھلا فقیر اے۔ کچھ دنوں بعد۔ اللہ بھلا کرے بیٹا۔ معاف کر بابا۔ رک بابا، میں آیا۔ اللہ بھلا کرے بیٹا۔ ابو جی، تسی دبئی کدوں جا رہے جے؟ سر، 2 دن بعد فلائٹ اے میری۔ اللہ بھلا کرے بیٹا۔ ابو جی، آہ 50 روپیہ دیا جے۔ لو بابا جی۔ اللہ بھلا کرے بیٹا۔ شفیق، عرفان ماموں کہڑے فلائٹ تے جا رہیا سی نا، اوہ کریش ہو گیا۔ ہائے، کی کر بھائی؟ حوصلہ کر، حوصلہ۔ آپاں برباد ہو گئے بھائی، لٹے گئے آپاں تے۔ 3 دن بعد۔ ایہہ لو بابا جی، تے اگلی واری نہ آیا جے۔ ہو سکدا جے تسی اگلی واری آوو تے میرے کول دین واسطے کچھ وی نہ ہووے۔ کی ہویا بیٹا؟ کچھ وی نہیں بابا جی، بس تسی جاؤ۔ کی ہویا بیٹا؟ دسو تاں سہی، ہو سکدا اے میں کوئی تہاڈی مدد کر دیواں۔ بابا جی، میرے والد صاحب فوت ہو گئے نیں۔ ساڈا سب کچھ برباد ہو گیا، سب کچھ لٹیا گیا، ساڈے کول کچھ وی نہیں رہ گیا ہن۔ اللہ بھلا کرے بیٹا، اللہ تینوں کسے شے دی تھوڑ نہ دیوے بیٹا، اللہ بھلا کرے۔ وقاص بھائی، جیہڑے تینوں میں کاروبار واسطے پیسے جمع کرائے سن، اوہ پیسے دے دے، مینوں ضرورت اے۔ کیوں، خیر اے یار، تینوں کی ضرورت پے گئی؟ وقاص بھائی، اوہناں پیسیاں دی جتھے ضرورت اے نا، میں اوتھے دینے نیں۔ تسی بس مینوں پیسے دے دیو، تہاڈی مہربانی۔ بھائی جان، تہاڈی امانت سی جناب، میں ایویں رکھی سی۔ اللہ بھلا کرے بیٹا۔ یار، ایہہ بابا تاں ہفتے چ اک واری آندا اے تے اج دوسری واری آیا کھلا اے۔ مینوں لگدا کوئی بچہ ہونا شرارت کردا پیا۔ اللہ بھلا کرے بیٹا۔ یار، ایہہ آواز تاں اس بابے دی لگدی پئی۔ ایہنوں میں روکیا وی سی تے دوسری واری فیر آ گیا۔ یار، ویکھاں تاں سہی جا کے کی مسئلہ اے۔ آہ لے بیٹا، ایہدے چ کچھ پیسے نیں، ایہناں نال کوئی آودا چھوٹا موٹا کاروبار شروع کر لو۔ اللہ بھلا کرے بیٹا، اللہ بھلا کرے۔ بس بھائی، آہ ایہدے پیسے۔ تے یار، جیہڑے تینوں میں کل پیسے دتے سی، اوہ کتھے نیں یار؟ وقاص بھائی، کاروبار تے میں دوبارہ منگ تے وی سٹارٹ کر لواں گا۔ اوہ پیسے میں اوتھے پہنچا آیا جتھے اوہناں دی اصل ضرورت سی۔ اوہ پیسے اوہناں کول ای جانے چاہیدے سن۔ میں تاں منگ تے وی گزارا کر لواں گا، لیکن اوہ عزت والے لوک سن، میرے کول اوہناں دا درد ویکھیا نہیں گیا۔ واہ عدیل بھائی، تسی فقیر نہیں جے، اللہ دے ولی جے۔ میرے دوستو، سخی اوہ نہیں ہوندا جیہڑا مال ونڈے، بلکہ سخی اوہ ہوندا اے جیہڑا آودا حق چھڈ کے دوسریاں دا درد سمجھے، جیہڑا خود منگ کے وی دوسریاں دی عزت بچاوے، اوہی اللہ دا سچا بندہ اے۔